السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اسیں دکھاؤندے آں جی شیول کراہ روسی ٹریکٹر دے مورے آ۔ تے باقی آپاں استاد ہوناں نال گل بات کردے آں کہ کیہڑا ماڈل آ تے کدوں دے چلا رہے آ۔ السلام علیکم استاد جی، کی حال اے؟ وعلیکم السلام جی۔ کی حال چال آ؟ شکر اللہ پاک دا، تسیں سناؤ جی۔ الحمدللہ۔ تے اچھا استاد جی، تہاڈا ایہہ ٹریکٹر کیہڑا ماڈل آ تے تسیں کدوں دی ڈرائیوری کرن ڈئے آ؟ ایہہ 11 ماڈل اے جی۔ اچھا۔ 1.5 کو سال ہو گیا مینوں چلاندے نوں۔ اچھا، اوس توں پہلے وی تسیں چلاؤندے سی کہ میں ہن؟ نہیں نہیں، ایس ٹریکٹر تے مینوں 1.5 سال ہو گیا۔ اچھا، کی تہاڈا تجربہ کنا ہیگا؟ میں تقریباً 2012 دا چلا رہیا۔ صحیح، بڑا ماشاءاللہ ایکسپیرینس اے تہاڈا۔ صحیح جی، تے ٹریکٹر نوں ایہہ شیول تے کیہڑے گیئر تسیں استعمال کردے آ؟ ایہہ چھیویں تے استعمال کریدا جی، مطلب کلے شیول تے۔ اچھا۔ ہاں جی، چھیویں دی بھرائی کریدی اے۔ صحیح، صحیح۔ ہاں جی۔ تے ایہدا کی خرچہ وغیرہ ٹریکٹر دا مطلب ہیگا ٹرالی دے بھرائی دے؟ خرچہ تقریباً ٹھیک ہی اے خرچہ، لیٹر دے وچ تقریباً دو ٹرالے بھر جاندا۔ صحیح، صحیح۔ ہاں۔ تے کیویں دا ایہہ بزنس لیول تے کم ٹھیک آ؟ ہاں جی، ٹھیک اے، مشینری نویں ہووے تے کوئی مسئلہ نہیں، روزی بچدی اے۔ صحیح، صحیح۔ ہاں جی۔ تے ایہہ کی احتیاط وغیرہ ہوندی، تسیں جیہڑے نویں ساڈے بھائی کوئی دوست ڈرائیور جیہڑے کوئی غلطیاں کوتاہیاں کردے آ تے اوہناں نوں کوئی مطلب مشورہ جیہڑا کوئی دو؟ احتیاط ایہہ ہی اے بھئی نویں مشینری لو۔ اچھا۔ چنگی چیز پواؤ۔ صحیح ہو گیا۔ تے بچت اے۔ صحیح۔ جے ماڑی مشینری اے تے کوئی بچت نہیں، فیر تاں اتے لان والی گل ہی ہوندی۔ بالکل، اوہ بندہ کدی اوتھے کھڑا، کدی اوتھے کھڑا۔ جے نویں مشینری ہووے، ہر چیز نویں ہووے تے فیر ٹینشن نہیں ہوندی، کوئی مسئلہ نہیں ہوندا۔ صحیح، صحیح۔ تاں پچھے ایہدے تسیں آہ ویٹ لایا وا؟ ہاں جی، ایہہ وزن واسطے اے جی، فیر اوہ وزن پیا ہوندا نا، تے ایس واسطے بھرائی فیر چنگی ہوندی اے، پچھے نوں فیر صحیح ہٹدا ٹریکٹر۔ آہ دیکھ لو جی، ٹریکٹر ماشاءاللہ سوہنا ٹریکٹر آ، سانبھیا ہویا۔ تے آہ ٹائر ایہدے جینوئن آ؟ نہیں، ایہہ بعد چ پوائے سی، جینوئن نہیں کم دیندے، اوہ بہت نرم ہوندے نیں۔ ایہہ ٹائر وی بعد چ دوبارہ پوائے جی نویں ایہناں نے۔ ٹائر پوائے نیں۔ سٹار میکس دے ٹائر آ جی۔ تے آہ ٹریکٹر تسیں دیکھ لو، ماشاءاللہ سوہنا ٹریکٹر، ہر جینوئن رنگ وچ، کلر وچ ہیگا آ، صاف ستھرا ماشاءاللہ ٹریکٹر آ۔ ایہہ میں دیکھیا جی اپنے طور تے کہ ایہہ ماشاءاللہ سوہنا کم کردے آ تے ٹریکٹر نوں وی سنبھال کے تے ہر ہفتے ایہناں نے سروساں وی، تے مطلب ایہہ نہیں کہ زیادتی نہیں، دھکے شاہی نہیں کردے گڈی نال۔ یعنی کہ کم وی کردے آ، پیسہ وی کماؤندے آ اور پیسہ اتے لاؤندے وی آ، جتھے ضرورت پیندی آ فوری کم کرواؤندے آ۔ تے ایہہ ہر بندے نوں، ہر ایہہ کیریج والے کم کرن والے بندے نوں ایہہ چاہیدا کہ اپنا ٹریکٹر دا اگر ماڑا جیہا وی نقصان جدوں ہوندا تاں اوہنوں فوری صحیح کراؤ، تاکہ کل نوں بندہ وڈے نقصان توں بچ جاندا۔ ایہہ دیکھ لو ٹریکٹر، اندروں وی دیکھ لو جی، ماشاءاللہ سوہنا ٹریکٹر ایہناں نے سانبھیا ہویا وا۔ آہ کلچ نوں ویکھو جی، آہ گوڈ جیہی لائی اے تے ہر بندے ایہہ لاؤنی چاہیدی اے۔